بیبیاں مل گیا گئیاں رون والے لوگاں والیا فرمایا اماں فضا جتھ ٹرنا ہے نا میرے سونے اکبر او آخری خیمے دے وچ ایک پتھرا دی ڈھیری لا پتہ نہیں پورے مجمع نے اس گل دی سمجھ آئی ہے کہ پتھرا دی ڈھیری لا میں زمانے مقدساں میرا نقصان کتنا پیا ہوندا ہے رون والے لوگاں ہن علی اکبر گھوڑے تے سوار ہویا کوئی بی بی گئی جڑی اکبر دے ہاتھ چمدی ہے کوئی بی بی گئی جڑی اکبر دا سینہ چمدی ہے کوئی بی بی گئی جڑی لمبی داڑھی چمدی ہے او جھنگ دے غیوراں شبیر علی اکبر تر دے مجلس دے وچ ایک زندہ رسم ہے کربلا دی میں شب عاشور کو اجولا پڑھنا شروع کیتا ہے کربلا مولا کو کربلا والا ماحول انج لگدا ہے جویں مجلس بین الحرمین پہ آندی ہے انج نہیں پہ لگدا جو جھنگ کبوتر دی کری انج لگدا ہے جو بین الحرمین ہے ایک واری جے تھک ہو گئے کل دے بیٹھے ہوئے شیعہ ساری رات سارا دن رو رو کے نہ تھکے ہوئے عزادار کربلا دی او رسم ادا کریے او کیڑی رسم ہے زندہ کربلا دی ایک بندہ منہ تے ماتم کردا ہے نال والا بندہ اٹھ کے او دے ہاتھ نپ لیندا ہے اے رسم کربلا تاوی نو دا وجے شروع ہوئی ہے جس بندے دا چہرہ نہیں رکدا او میرے نال رل کے او رسم ادا کرے جے شبیر اگے نا علی اکبر ٹر جا 120 بی بی اکٹھا منہ تے ماتم شروع کیتا ہے کسے دے ہاتھ حسین نپدا ہے جن دے کول ہاتھ ہے ایک واری اکبر دا صدقہ مارے تیرے تے کسے دے ہاتھ حسین نپدا ہے کسے دے ہاتھ عباس نپدا ہے علی اکبر دا گھوڑا خیام وچ ٹریا ہے ویدے تے بہت سارے ایک ویدے شہزادے نوں روایا ہے دسوں کہندا ویدے علی اکبر دا گھوڑا ٹرا ہے یا سجیوں ایک بی بی دا بہن ہے اکبر میری اولاد کوئی نہیں اکبر میں نہیں آدی گھوڑا روک اے نہیں آدی پیچھے والا اکبر ہی دواری مڑ کے ویکھ او ماتمی او اکبر مڑ کے ویکھیا اے سجاد سہارا دے ودا اٹھدا اکثر واقعات ایئرپورٹر تے ہوندے کیڑا واقعہ ایک بھرا مزدوری دے سلسلے چ باہر جا رہا ہوئے چار بھرا اونوں چھوڑن لے وارو واری اونوں حال لے پتے اوندے کچھ سال بعد او اللہ بڑے سجادہ دے سینہ چما تن بر چھ لگا
وين كرنا ليه زعارا ما دو كرنا ليه زعارا جنا دي دعاء دي سيدا كرا بوجان وجود خدمت يتنه إجازة توه قدي هان باسته علي أكبر دي مسائي باسته اخلو كر پڑھت پڑھنے بعد میں إجازة دي ورنونا دي قدمات دي ہاتھ رکھے میں مقتل دي میں آتے ہیں دي روایت بڑھتا تیرا ہاتھ جاڑے دي ماتما 2018 دا محرم اطلاع بھٹیاں بشر چلی میں پڑھتا کھلوتا بھٹی سا مجلس دے وچو اٹھے بڑھڑے ازاداران اونا کیا غلام باد لکا گیا ہے دست سید دو تو میں بھیرا مل دے بیان سیدان دے ویڑے دی کیڑی حالت آئی نیا کیا جیڑے ویلے مجلس مک دیئے زاکرا دے ماتم حسین جیڑے ویلے اکبر تے سجاد مل دے بیان آلیا کیا ماتم اکبر پتھر چاہ کے سیر سے پتھرہ دا ماتا شبیر پترہ دیا بائی چھڑایا تے رو رو گیا دے توروان اکبر بہت ساڈی نے بیویسی مرحبا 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 جڑے سانتے ماتم گردے پایو میں نوائے سنائے تولا دعا دیوائی نا دے ماتم بابا جان اجازت دیو پڑھا اکبر دا لانا بابا
جان اجازت دیو پڑا اکبر دا لانا سرداراں اجازت اے سونی جنگ ودا کردا اے تے ظالم سامنے آیا ایک تا تینو جنگ یاد اے آلیا خیمے تو باہر آ گئی اے اکبر مر گئی تھایا حرام زادے پرچی ماری اے پرچی دا لگنا اکبر تو زین چھڑ گئی اے اور شبیر کونیاں دے بھار ٹر گئے رو رو گیا دے کہے ڈٹھا ہوئے اور میرے اکبر نو مسجد اقصا اب ایک روایت دی جاگر دا ولی میرے دل نے میں روایت سارے مجمع تک پہنچاواں اجازت دی دیوائے ادن برچی لا حصہ پڑھو چا ادن پڑھو چا بابا جی میں بیٹھ کردا پر اس بیٹھ دے بعد جویں اپ سوجے نہ سنیا تے وقت دی برچی لا حصہ پڑھ سائیں نہیں تے ایتھائی سلام جے کر سایا لب بعد کوئی جی صدر جو پڑھ سی علی اکبر لکھا علی اکبر لکھا علی اکبر لکھا 3 سال پہلے ملتان اپنے گھر تیرا وزدی شہید دی برسی تے جڑے ویلے میں حقیر بیٹھ کیتا ہا سنگت تو میری کربلا دی اجازت دیو تے میں پڑھا جا اکبر لکھا حسین تلوار دی نوک نال نقاب پاڑے حسین تلوار دی نوک نال نقاب پاڑے جڑا لگدا ہے شبیر دا او کرسی علی اکبر دا ماتم اے دے ہتھو تلوار ڈھے پئی اے پچھڑے سادا دے ہس کو تے سیداں دا وقت لٹ لیا اے کتا دے کیویں ہسا میں سو جی چلے گوئے تک مجلس بڑا ہیو بڑا ہر بندہ کرے وہ تکبر دا ماتم کتا دے میں بھول گیا ہوئے اکبر نہیں کر بیٹھا قتال گل گلی اوکھی ہے بڑی اوکھی ہے گلی گل بس سو بات کردا میں وے میری مالکہ دو رو بیٹھے دی ازادار اندے رون لگے ساری رات رونے اپنے اکبر دا صدقہ کسے رو خالی میں ٹوری میری مالکہ دل کردا ہے بندہ ٹکرا مار مار روے جڑی روحانیت ہے میری اپنی گلی دا واقعہ ہے میری اپنی گلی دا واقعہ ہے اپنی گلی دا جوان ہے ماتمی آئی 16-17 سالاں دا او دا پیو اسلام آباد کم کردا رون والے لوگاں اچانک بجلی دے کرنٹ نالوں ماتمی مر گیا پیو نو فون کیتے نے تیرے بڑے پتر دی طبیعت ٹھیک نہیں بس تے چڑھایا لیکن لوگ نالن تسلیاں دیندے آئے نال والے نو پتہ اے جڑے ویلے اپنی گلی دے وچ داخل ہویا منیاں ڈٹھیاں ہویاں گلے نباس اس تو اگا پڑھن دی ہمت بھی نہیں تے نہ سننا بھی کوئی نہیں عالم بابا جی منیاں ڈٹھیاں ہویاں بابا زرگام جی منیاں ڈٹھیاں ہویاں بندے ہاتھ نہ پدے رہے ہاتھ چھڑیندا رہیا علم لایا میں علم دا پھڑے را کالر پا کے گل کردا جڑے ویلے پتر دا منہ چومیا او پیار نال مر گیا او کائنات دے واحد صابر حسین اے جس پرچی اے جہاد پایا اے تے رو رو گیا تے پاو او کھایا اے او تیری لاش اُتے او میرا اکبر پتر
اجازت دیو تے مولا جی نے سہن واسطے تسا حکم کیتا ہے بڑا چوڑا ہے ادنے دسو چا ایتھے تے اے حالت اے تے جے دا ستوی دا وعدہ ہا او دی کیڑی حالت اے قابو کر اپنا جگر قابو کر اپنا جگر نبین تیرے ہاتھ لکھ چلا کربلا دے سرو ہانی تے اپنے اپ نو علی اکبر دے لہن علی جا تے محسوس کر آخری 30 سیکنڈ دی مجلس اے مگر تیرے حصے دی نہیں اے ہنان دے حصے دی اے تو میں تے روٹی واسطے اٹھ دے رہے ہوں سائیں بہت قبول اور منظور مجلس ہے دعا ہے مالک اللہ باوجی سرکار مخدوم الملک مخدوم باوجی سید زغام